بھوانا پینسرہ روڈ اے، نزاکت جلیبی والا اے۔ ایہہ جیہڑی جلیبی والی دکان اے، ہن دی نہیں، تقریباً اینوں عرصہ ہو گیا 10 توں 15 سال ہو۔ سارا دینہہ ایہہ بیچارے جلیبی کڈھ کے ویچدے نوں، لوکاں نوں تفریح فراہم کردے نوں۔ ایہہ شودے گھر گئے نوں، سارا دینہہ نا مزدوری کیتی اے، گھر گئے، سیں گئے نوں۔ جدوں ایہہ سیں گئے نوں، انہاں دی تقدیر وی سیں گئی۔ جیہڑے چور آ نوں، راتی آئے نیں، انہاں شودیاں کرائے تے مکان لیا ہویا تے اس مکان دے وچ انہاں اپنی ہر شے رکھی ہوئی آ۔ تے چور آئے، تالے وی بھنے نیں تے بوہے وی تروڑے نیں۔ وچ انہاں دا جتنا سامان آ نا، اوہ چا کے لے گئے۔ اس دی مالیت تقریباً ہے، آہندے نیں، میں نہیں، ایہہ آہندے نیں بھئی تقریباً 2 لکھ دے نیڑے تریڑے ہے۔ مزید انہاں توں پچھدے آں بھئی ایہہ اس بارے کی آہندے۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ ہاں جی، اس طرح ہے بھئی رات نوں چور آئے جی، تقریباً تن کو بندے آئے جی۔ انہاں نے بوہا تروڑیا جی، بوہا تروڑ کے تے اوہ وچوں سامان کڈھ کے لے گئے جی۔ کی کی لے گئے؟ اس دے وچ اس طرح ہے جی بھئی ہک ساڈا پمپ آہی جی، نال سولر پلیٹاں ہن دو، ہک بیٹری، جی۔ نال سلنڈر ہن، یعنی کہ دوسرا سامان کافی نال آہی سامان۔ اچھا۔ ہاں جی، کھنڈ دی بوریاں، چھ کھنڈ دی بوریاں، نال املی دے، اس طرح کافی سامان آہی نال۔ جی، جی۔ اوہ سارا چا کے لے گئے۔ اسی صبح آئے آں، سانوں پتہ لگا بھئی بوہے شوہے سارے بھنے پئے ہن۔ اچھا۔ اسی صبح آ کے 15 تے کال کیتی اے، اوہ آئے، انہاں نوں اسی دسیا بھئی ساڈا ایہہ مسئلہ جی۔ انہاں ویکھیا جی، ویکھ کے لکھ پڑھ کر کے جی اوہ چلے گئے۔ اچھا۔ اس توں پہلے وی تقریباً 4-5 سال پہلے وی دو واری اگے وی سامان ساڈا اتھوں ایویں طرح نقصان ہویا، اوہ ساڈا سامان چویا۔ جی، جی۔ اوہدی وی میں درخواست دتی، لیکن اس ٹائم تائیں کوئی میرا اوہ وی حل نہیں ہویا جی۔ تے بس۔ تسی ہن کیندے اگے اپیل کرسو، کینوں آکھسو بھئی اسی جیہڑے غریب آں نا، مزدور بندے آں، جی۔ سارا دینہہ اسی کم کردے آں، جی۔ تھک ہٹ کے راتی سیں جاندے آں، تے جیہڑے چور ہن اوہ جاگ جاندے نوں۔ ایہہ کینوں آکھسو بھئی کیندے اگے فریاد کرسو؟ ایہہ ساڈی مریم نواز اگے اپیل ہے کہ ساڈے نال تعاون کیتا جاوے۔ ہن صبح جس ٹائم 15 والے آئے نا، اسی انہاں نوں آکھیا بھئی سانوں پرنٹ والی ٹیم منگا دیو بھئی تے پرنٹ لے جاون، سانوں پتہ چلے بھئی ساڈا چور کیہڑا، ساڈا یعنی کہ اگے دو تن واری نقصان ہو چکا ہے۔ اچھا۔ تے انہاں آکھیا جی اوہ وڈی چوری ہووے تے اوہ آمدے نیں، جے چھوٹی موٹی چوری ہووے تے اوہ نہیں آمدے، یعنی کہ غریباں دے واسطے اوہ نہیں آ سکدے۔ اوہ وی وڈیاں دی امداد کردے نیں، وڈیاں واسطے یعنی کہ اوہ ہن ٹیماں، لیکن ساڈے واسطے اوہ وی نہیں ہن۔ ایہہ ساڈے بھرا نزاکت علی دا آکھنا ہے بھئی جیہڑے RPO Faisal آباد سہیل اختر سکھیرا نا، انہاں دا اساں ناں سنیا، کم کردے ہن تے محنتی ہن۔ ساڈی انہاں اگے تے جو اعلیٰ اتھارٹی سانوں ویہندی پئی ہے، انہاں اگے اپیل ہے بھئی ساڈا مال ریکور کرایا جاوے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ دسیا جی۔ دسنا کی، دو واری اگے چوری ہوئی نا۔ جی، جی۔ تے انہاں درخواستاں وی دتیاں تے کوئی کسے پچھیا دسیا نہیں۔ اچھا۔ ہن تری واری آئے ہوئے گئے۔ اوہ غریب بندہ روز کدوں واپسی اتنی لے آویے۔ ہاں جی۔ اساں تے انہاں وڈیاں اگے ہی ارزوئی کرنی، مہربانی کرو بھئی ساڈی ہیلپ کرو، بھئی اوہ پرنٹ والے آ جاون تے چلو تساں پتہ لگ جانا بھئی کون چور تے کون نہیں چور۔ ایویں کسے نوں ایہدا پتہ وی، ایہدا پتہ وی، بلکہ سانوں کچھ اندر کیتی کھلوتا ہووے۔ جو سانوں پکا پتہ لگ جاوے، اوہ پرنٹ والے باہر، اس نوں پتہ لگ جاسی۔ سر مہربانی کرن کہ اوہ افسر تے سارا کچھ کر سکدے نیں، اوہ مہربانی کرن۔ اچھا، انہاں دا آکھنا ہے بھئی اگر فنگر پرنٹ والے اتھے آ جاندے نا، تے سانوں پتہ لگ جاوے ہا۔ انہاں دا ایہہ آکھنا ہے بھئی اساں پولیس نوں آکھیا ہے، اوہ نہیں آمدے چھوٹی موٹی چوری تے۔ ہن غریباں دا ایہہ دسو بھئی تھوڑا وی نقصان ہو جاوے نا، انہاں شودیاں واسطے اوہ ہی بڑا ہے، کیونکہ ایہہ جیہڑے غریب ہن، اوہ سارا دینہہ تھک ہٹ کے، محنت مزدوری کر کے، کم کار کر کے اپنا تے اپنے بچیاں دا پیٹ پالدے نیں۔ اگر انہاں دی ایہہ چوری ریکور نہیں ہوندی، ایہہ کس کول جاسے نوں؟ ہن دیاں اتنیاں ہی گلاں، جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت۔ تحصیل پریس کلب رجسٹرڈ دے پروگرام خبردار بھوانا نال تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ اپنے بیلی اختر سمائی رجوکا نوں دیو اجازت۔ رب راکھا۔